کنوں دے باغ دی سیر کرانا تہانوں اج۔ توں اوہتوں پہلے اپنے ہوئی جی بارش تے موسم ہو گیا ٹھنڈا مٹھا۔ ویکھ لو، بارش بڑی ہوئی، چیک کرو۔ ماشاءاللہ جی، پنڈ دیاں گلیاں ڈبیاں پھردیاں تے آپاں موٹر سائیکل تے جا رہے مربے نوں، کیونکہ مربے لگیا ہویا سی پہلے ہی پانی تے اتوں آ گئی بارش، تاکہ مزید کھیڑاں دے وچ پانی نہ ودھ جاوے۔ تے چیک کرو نظارے پنڈ دے ماحول۔ ایہہ جی، ایہہ پنڈ دے بندے جیہڑے سڑک دے وچ ہی منجی ڈاہ کے تے بارش وچ نہا رہے آ۔ ایہہ چیک کرو۔ ہاں جی، ایہہ ہے جی پنجاب دے سوہنے پنڈ، پیارے پیارے۔ ایہہ ویکھو، ہر طرف پانی پانی۔ علی بھائی تے میں جا رہے مربے۔ ایہہ چیک کر لو، پنڈ دے باہر آپاں آ گئے آں تے چیک کرو۔ آپاں تاں پایا اتوں دی سوٹ کہ بھج نہ جائیے، کپڑے نہ بھجن۔ آہ واپڈا دا مینہ مونہ چ کم کرن لئی جیہڑا ہوندا وا۔ تے ایہہ ویکھ لو، ماحول ماشاءاللہ پیارا ٹھنڈا ہو گیا جی۔ تے اس ٹھنڈے جیہے ماحول دے وچ ٹھنڈا جیہا لائک کرو تے سبسکرائب کرو تے کمنٹ وی لازمی کریو۔ ایہہ چیک کر لو، آسے پاسے نرمے وچ پانی تھوڑا تھوڑا کھڑا، جنہاں نوں پانی نہیں لگیا۔ تے اللہ دی رحمت ہو گئی ماشاءاللہ سوہنی، نقصان والی بارش نہیں ہوئی۔ آپاں مربے پہنچ گئے آں تے علی بھائی جا رہے آ نکے نکے تکڑے کرن۔ تے تلکن جیہا تے اپنا جان نوں دل وی کردا تے پر جا نہیں ہونا، کیونکہ اگے تلکن بڑا تے آپاں پچھے ہی مڑ آؤندے آں۔ تے چیک کر کے ویکھ لو، کھیڑاں وچ پانی چیک کر لو۔ ہائے ہائے ہائے، بڑا پانی کھڑا، تلکن آ، بندیا پچھے مڑ جا، آپاں تے پچھے مڑ پین لگے آں۔ ایہہ چیک کرو، کول کول موسم۔ ہاں جی۔ ایہہ ویکھو جی، ماشاءاللہ، ہر طرف گرینری تے آسمان تے ہلکے ہلکے بادل۔ واہ سبحان تیری قدرت، چیک کرو جی، موسم چیک کرو۔ ایہہ دیکھو، ماشاءاللہ، خوبصورت موسم ہے۔ گرینری چیک کرو، کنا ہی سوہنی لگدی۔ ہاں جی، ویکھو بدل اتے آسمان دے تھلے گرینری۔ تے آپاں پہنچ گئے جی چودھری فہد دے فروٹ فارم تے۔ تے اک واری فیر سلام تے تہانوں وزٹ کراؤندے آں کنواں دا، مسمیاں دا، فلوٹر دا، گریٹ فلوٹر دا باغ۔ ایہہ چیک کرو، ماشاءاللہ۔ نظارے لٹ لو پنجاب دے جی، چیک کرو ماشاءاللہ گرینری ٹبے دے وچ۔ اور ایہہ ڈرپ ایریگیشن تے باغ لگیا آ پیپاں والا، جیہڑا پیپاں نال پانی پیندا۔ تاں آہ نمبو لگا جی سیڈ لیس، گرمی دی وجہ توں نمبو پھٹدا پیا۔ آہ دیکھ لو، اس طرح نمبو تڑک جاندا وا۔ تے چیک کرو جی نظارے، ماشاءاللہ، پیارا پیارا ماحول تے اکھاں نوں کنا سوہنا لگدا ہے سبزہ ہے، ماشاءاللہ۔ ایہہ چودھری صاحب نے، ایہہ 5 سال ہو گئے جی آہ محنت کردیاں نوں، تے ایتکی ماشاءاللہ پھل لگیا وا، کنوں وی، فلوٹر وی، گریٹ فلوٹر وی۔ تے چیک کرو ماشاءاللہ، ماشاءاللہ سوہنا جی پھل لگیا۔ اللہ تعالیٰ محنت دا پھل رنگ لے آیا جی۔ چودھری نے 5 سال محنت کیتی ہے باغ تے، تے ہن پھل دا موسم آ گیا۔ ایہہ ٹبہ جی بالکل ریتا، ایہہ کھجور وی لائی چودھری نے۔ ایہہ چیک کرو ماشاءاللہ، ایہہ دور دور تیکر چیک کرو نظارے۔ آہ ٹبہ، ایہہ کوئی وگدی زمین نہیں ہیگی پکی۔ السلام علیکم۔ ایہہ جی ہیگا چودھری صاحب دا سیکیورٹی گارڈ، کتا، یعنی کہ آہ جیہڑا نال نال پھردا ساڈے۔ ایہہ رات نوں وی بیلی پہرا دیندے آ تے بڑا سارا فائدہ دیندے آ۔ بندہ شندہ نظر آوے تے بھونک پیندے دوروں ہی۔ تن چار رکھے چودھری نے۔ پورا چودھری کہندا سیکیورٹی پوری دیندا آپاں نوں۔ ہاں جی، ایہہ چیک کرو ماشاءاللہ، نال عاطف بھائی آ۔ ایہہ فروٹنگ چیک کر لو ماشاءاللہ جی، کنو ماشاءاللہ جیہڑا پودا لگا سوہنا ماشاءاللہ پھل لگا۔ اللہ تعالیٰ جی کامیاب کرے۔ ایہہ چیک کرو نظارے ماشاءاللہ جی۔ ایہہ جیہڑے چھوٹے چھوٹے پیپ لگے آ تے ایہناں دے ذریعے پانی دتا جاندا ڈرپ دے نال۔ پچھے موٹراں لگیاں، تالاب بنیا، اوتھوں پانی آندا تے پانی پودیاں نوں ملدا۔ ڈیلی پانی دیندے آ دوئے تیئے دن۔ ہن فروٹنگ تے آ، ہن ڈیلی تقریباً باقاعدہ تے پانی دے رہے آ۔ ایہہ ماشاءاللہ۔ تے کمنٹ دے وچ دسیو تہانوں ایہہ باغ کداں دا لگدا پیا ماشاءاللہ۔ ایہہ اکھاں دے نال ویکھیا تے ہور ای نظارے آ، تے ویڈیو وچ مزہ، ویڈیو وچ وی تہانوں انشاءاللہ آئے گا، تہانوں آپاں ایہدا فضائی منظر وی دکھاواں گے۔ ایہہ دیکھ لو جی ماشاءاللہ۔ صفائی کری جاندے آ گھاہ شاہ دی تھلوں، سوہنے ہور بنائی جاندے آ۔ ویکھو فروٹنگ ماشاءاللہ چیک کرو۔ ایہہ مسمی آ ماشاءاللہ، چیک کرو۔ سوہنا فروٹ لگا جی ماشاءاللہ سارے باغ چ۔ ایہہ چیک کرو، نظارے چیک کرو تے سین تہاڈے لئی بڑے آپاں کیپچر کیتے آ ماشاءاللہ، بڑے VIP۔ ایہہ ویکھو نظارے ویکھو جی سوہنے پنجاب دے۔ ایہہ فورٹ عباس the area جی، جتھے کنواں دا باغ اے، 1 مربعے دے وچ باغ آ۔ اور ایہہ بڑا اچا نیواں ٹبہ سی، تھوڑا بہتا پدھرا کر کے تے باغ جیہڑا لا دتا۔ ایہہ نمبو دے پودے لگے سائیڈاں توں، کوئی باہر کوئی واڑ شاڑ لئی۔ چیک کری آؤ جی، مزے لئی جاؤ، مزے مزے۔ ایہہ کچھ پودے جنہاں نوں کوئی تھوڑی بہتی وائرس بیماری ہے، لیکن ماشاءاللہ باقی سارا ای باغ جیہڑا سوہنا کھڑا وا۔ فروٹنگ وی ماشاءاللہ سوہنی آ۔ کیوں آ رہے نا نظارے، اکھاں نوں ٹھنڈک پے رہی نا؟ دل، اکھاں نال ویکھو گے تاں ہور چس آئے گی۔ جے بندہ سامنے ایہناں دناں وچ نا بارش پئی ہووے ہلکی جیہی تے باغ دی سیر کیتی ہووے تاں نظارے ہوندے ٹھنڈے مٹھے۔ ایہہ ویکھ لو، ایہہ نال ای ٹبہ وا، ایہہ اک طرف تے ایہدی دوئی طرف باغ اے، چیک کرو۔ اک سائیڈ تے ٹبہ تے دوئی سائیڈ تے باغ۔ تے تہانوں ہن ایہدا فضائی منظر آپاں دکھانے آں۔ ایہہ نال بنیا ہویا بن تے بن دے اتے آپاں چڑھ کے تہانوں دکھانے آں، چیک کرو۔ ماشاءاللہ، سبحان اللہ۔ ایہہ چیک کرو باغ، ادھر ٹبہ تے ادھر باغ۔ میں کہندا اکھاں نوں ٹھنڈ پے جاندی جی ویکھیا اتھوں۔ ویکھو نظارے لو فیر، کیوں بنی نا گل فیر ہن۔ ایہہ اک لائن دے وچ پودے تے صاف ستھرا باغ تے گرینری گرینری، سائیڈاں تے ٹبہ۔ ایہہ ویکھو فروٹنگ ماشاءاللہ۔ چیک کرو جی، نظارے لو تے کمنٹ دے وچ دسنا ضرور آ تہانوں ویڈیو کداں دی لگی اے۔ ہائے ہائے، مزے آ گئے مزے۔ تے ساڈے چینل نوں سبسکرائب ضرور کرنا تے لائک we کرنا، ویڈیو نوں شیئر وی کرنا تے اپنی رائے دا اظہار وی ضرور کرنا۔ ہاں جی، ایہہ چیک کرو جی، ایتھے فالسے دے پودے وی ہیگے آ، نال تالاب بنیا وا، ایہہ نال کوئی سبزی وغیرہ لائی آ۔ ایہہ محبت بوٹی آ جی، ایہہ چوہدری عاطف نوں چمبڑ گئی۔ ایہہ محبت بوٹی اے، جیہنوں محبت ہووے اوہدے نال چمبڑدی ٹبے وچ، ایہہ وی اک وادھا ملدا بندے نوں۔ ایہہ انجیر دے پودے وی آ، ایہناں نوں وی ماشاءاللہ پھل لگیا ہویا وا تے کپاہ وی ایتھے بیجی ہوئی آ، تہانوں اوہ وی دکھاؤنے آں۔ ایہہ چار پنج انجیر دے پودے وی آ، جامناں دے وی آ۔ ایہہ دیکھو، انجیر وی لگیا ہویا ماشاءاللہ۔ ایہہ چیک کرو جی ماشاءاللہ۔ انجیر ہالے پکیا نہیں سی ہیگا۔ باقی آڑو دے پودے وی ہے، سارے ای پودے ہیگے باغ دے وچ۔ امب دے پودے وی ہیگے آ۔ نرما وی تہانوں دکھاؤندے آں۔ دیکھو نرما چیک کرو ماشاءاللہ، سوہنے چار چار پنج پنج ٹینڈے لگے آ ماشاءاللہ۔ سوہنا نرما کھڑا ٹبے دے اتے۔ ہاں جی، ایہہ چیک کرو۔ میں کہندا جی فل بہاراں لائیاں پیاں چودھری نے ماشاءاللہ۔ تے ایہدے نال ای سانوں دیو اجازت، دعاواں چ یاد رکھیو تے اللہ حافظ۔ اللہ حافظ۔